ہاں۔ گل سن میری۔ کی کراں، مینوں تے کوئی سمجھ نہیں آندی۔ نہ کوئی بچیاں دے کھان پین دی گھر چیز پئی اے، نہ کوئی ایہناں دا پیمپر اے، نہ گل اے، نہ کوئی ددھ وی مکیا اے۔ بچے رو رو کے صبح دے کلپ کلپ کے مر گئے نیں۔ دس ہن کی کریے، ہن مہنگائی نے ہن حالات ای ایہو جیہے کر چھڈے نیں۔ تے فیر ہن میں تہانوں کی، میں تاں بتھیریاں دعاواں منگنیاں کہ اللہ ساڈے حالات بدلے۔ تے ہن آخری تے فیر ایہو ای جے، فیر جیہڑے دو مکان ہیگے نیں، فیر اک ویچ لوو۔ اچھا، ہن تے ویچ کے کھا لو گے، جدوں اوہ مک گئے پیسے تے فیر کتھے جاؤ گے؟ تے اوہ وی تے پریشان رہندا اے نا، اوہدی وی تے پریشانی گھٹے نا۔ تے اوہنوں کہہ نا کوئی چج دا کم لبھ لوے۔ تے کی کرے ہن، سویر توں سیما جاندا وا تے وچارا کھپ کھپ کے آ جاندا۔ تے ہن اک مکان جے تسی ویچ لوو تے اپنی مجبوری کٹ لوو، آپے اللہ فیر دے دؤ گا۔ مرضی تہاڈی، میں کی کہہ سکنی آں۔ آندا تے کر لو صلاح۔ آہو، تے ہن اوہنوں کہہ سو، آؤندا وا تے۔ شبو۔ جی اماں۔ گل سن آ کے۔ ہاں جی اماں۔ پریشانی جو ہن ایڈی وڈی گھر دے وچ بنی آ، کاروبار تیرے کول پت کوئی نہیں ہیگا۔ بچے نیں تے اوہ تھاں تے ترلے لین ڈئے نیں، اوہ اپنی تھاں تے لین ڈئی اے۔ تے میں تے ایہہ کہیا وا کہ فیر اک مکان جیہڑا تسی ویچ لوو، چلو تنگیاں تکلیفاں تہاڈیاں کٹیاں جان، کاروبار تے تہانوں لبھن کوئی نہیں ڈیا۔ اماں، گل سن میری۔ ہاں۔ کہندی توں صحیح ایں۔ اوہ چھوٹی جیہی ساڈی اینی اک جگہ اے، دو کمرے، اک کمرہ میں ویچ دتا۔ ابا، مینوں وی نا سوٹ لے کے دے۔ میریاں سہیلیاں ایڈے ایڈے سوہنے سوٹ پاندیاں نیں، ایڈے ایڈے سوہنے پکاندیاں نیں ہانڈیاں۔ اچھا، ٹھیک اے۔ کھا کے نہیں آئی توں روٹی؟ کھا کے تے آئی آں، مینوں کپڑے لے کے دے۔ کھا گئی آندے آندے۔ ہاں۔ تے ہون ڈیا؟ گلاں کی ہون ڈیاں؟ ایہہ کی ہون ڈیا؟ شریک سارے اج ایتھے آئے ہوئے نیں۔ اوہ وے، اوہ نوشی وی آئی ہوئی اے، پھپھے کٹنی، سیما ویکھ، چھبو ویکھ، گلاں کی ہون ڈیاں نیں؟ سنیے تے سہی ذرا۔ کردے کی پئے نیں؟ اماں۔ ہاں۔ فیر حل تاں ایہہ ای اے۔ ہاں۔ کہ نال والا کمرہ میں ویچ دینا۔ ہاں۔ تے جیہڑا اپنے تے قرضہ قرضہ چڑھیا اے، اوہ لاہ لینے آں، نالے کوئی بالاں دے جتی کپڑے لے لینے آں، نالے کوئی تیرا چادر چولا لے لواں گا۔ ہاں، تے ہن کے کرنا تے ہیگا ای جے، ہن کر لو، ویکھ لو ہن۔ کیوں سیما، تینوں ایہہ گل صحیح اے، قبول اے کہ میں گھر دا دوسرا کمرہ ویچ دیواں؟ گل چنگی تے نہیں گی۔ ہاں۔ اپنے گھر دا کمرہ ویچ دو، اج کمرہ ویچ کے کھا لو گے، ہیں؟ ہاں۔ اوہ ختم آخر ہو جانا پیسہ نا، فیر ویچ دو گے۔ چل، اونا چکر نوں اللہ کسے پاسوں ڈھو لا دؤ گا، کاروبار چل ای جاؤ گا۔ ہاں، ایہہ تے ہے اماں۔ ہاں۔ چلو، اللہ کی ہو رہیا اے؟ کچھ نہیں۔ او کی ہونا اے ککی بھرا، اسی بیٹھے آں، کوئی اپنی ماں پتر دی گل اے، اسی کوئی اپنی گل کر رہے آں۔ نہیں، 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 کچھ تے ہو رہیا۔ لے، کی ہو رہیا؟ اسی اپنے گھر چ بہیے وی نہ؟ مکان ویچن ڈئے او تے۔ اسی نہیں ویچن ڈئے۔ دسدے نہیں۔ کیہڑا مکان؟ کنے کہیا تینوں مکان؟ تہاڈیاں گلاں ساریاں۔ لک کے تہاڈیاں گلاں۔ بس کرو۔ پہلے ای تسی ساڈے بڑے نا شریک بنے ہوئے او، ساڈے نال ویر کماندے او۔ او پچھاوڑے ہگیاں ویر نہیں ختم ہوندے۔ مکان ویچنا جے نا، ساڈے اگے ویچ دو۔ اوئے، کنے مکان ویچنا؟ اساں نہیں ویچنا مکان۔ کنے کہیا؟ سارا کچھ سن لیا، تسی سانوں ویچ لو۔ شریک اے نا، تے ویلے کندھاں نال الگ الگ گلاں سندے۔ اے اماں، او شریک شریک ای ہوندے۔ اوئے، ایہدا کی کم اے کندھاں نال لک کے ساڈیاں گلاں سننیاں؟ تے اوہو ای نا، ویکھ لے، سانوں پتہ ای نہیں آ تے اوہناں نے ساڈیاں ساریاں سنیاں نیں۔ مکان ویچنا جے، ویچنا جے تے ویچنا جے نا، ساڈے اگے ویچ دو۔ آہو۔ توں جا نا بھائی، نکل دو ایتھوں ساڈی گھروں۔ جا، نکل ایتھوں ساڈی حویلی چوں۔ اسی اپنے گھر دیاں گلاں کرنے، تہاڈا کی مطلب سنن دا؟ اچھا، فیر ٹھیک اے، ٹھیک اے۔ ہاں، جا اللہ بھلا کرے۔ ویچ کے وکھاؤ ہاں تسی مکان۔ 2 دن دے اندر اندر چانن نہ ہو گیا تہانوں، تے اودوں ویکھنا۔ اچھا، چلو، نکلو۔ کر لینا جو کرنا تسی۔ دناں چ ویکھ لینا تسی۔ ویکھنا۔ جو کر لینا، کر لینا جو ہوندا تہاڈے کولوں۔ ایہہ دھمکیاں لا کے گئے تہانوں۔ 2 دناں دے وچ؟ او گھر ساڈا، اسی ویچیے نہ ویچیے، ایہہ کون ماما لگدا اس گل دا؟ عجیب۔ ایہہ پتر شریک انج دے ای ہوندے نیں۔ چول بندہ۔ ہاں۔ آہا، کی حکم اے میرے آقا؟ میں لوٹا جن آں۔ لوٹا جن او تسی؟ ہاں جی۔ کتھوں آئے جے؟ تسی مینوں لوٹے وچوں کڈھیا، میں لوٹا جن آں۔ تسی دسو، تہانوں چار شرطاں، تسی مینوں دسو، میں تہاڈیاں پوریاں کراں گی۔ چار شرطاں؟ ہاں جی۔ جو جو وی آکھاں گے اسی، سانوں ملے گا؟ ہاں، بس چار توں ودھ نہیں منگنیاں، بس چار منگنیاں نیں۔ ودھ ہو گئیاں تے فیر؟ فیر میں تیرا منکنا توڑ داں گی۔ اک تے منگ کے ویکھ لا پہلے ایہدے کولوں، پوری ہوندی اے کہ نہیں۔ اچھا، کہندے سانوں۔ میرے آقا، جیہڑی چیز تہانوں ملے گی نا، اوہی تہاڈے گوانڈھیاں نوں وی ملے گی۔ اچھا۔ ہاں جی۔ تے انج اے کہ اسیں نا غریب بڑے آں، تے سانوں امیر کر دے۔ تے ایہہ فیر تہاڈے گوانڈھیاں نوں وی انج، جنج تہانوں ہونا پئے گا، اونج تہاڈے گوانڈھی وی ہون گے۔ گوانڈھیاں دا کہن دے۔ ایہہ کی ہو گیا؟ تے ہن فیر نہیں کوئی، جے کوئی انج دا حساب لا کہ بس اسیں امیر ہوئیے۔ انج ہو ای نہیں سکدا۔ انج ہونا اے کہ تہانوں وی جیہڑی چیز ملنی، اوہ تہاڈے گوانڈھیاں نوں وی ملے گی۔ لے نوری پتر، ہن ویکھیں، ویکھیں، شریکاں نوں اگ لگدی۔ ابا، اسیں امیر ہو گئے آں، خوش ہو وی، ویکھیں شریکاں نوں ہن اگ کیویں لگدی۔ ساڈی گڈی ویکھ کے، موٹر سائیکل ویکھ کے، سوٹ ویکھ کے، ساڈے تے ویکھیں اگ لگدی اوہناں نوں۔ اوہ نوشی اے نا جیہڑی، تے نا سڑ جائے گی ویکھ کے، ویکھیں۔ آہو۔ ویکھیں ہن کیویں سڑ سڑ لوس ہوندے نیں شریک اپنے۔ چل ہاں ذرا ایہناں نوں وکھائیے جا کے اپنی گڈی۔ اوئے اماں سنے گی، صائمہ سنے گی تے کنیاں خوش ہون گیاں۔ اوئے اماں، اماں نوشی۔ ہاں۔ صائمہ جلدی آؤ، دوڑ کے آؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ ویکھو، او تہاڈے لئی میں کی لے کے آیا، ویکھو۔ ہاں، او میں آکھیا میری صائمہ بہوے گی، او میری ماں وچ بیٹھے گی، جھولے لوے گی، عنایا وی بیٹھے گی۔ آ ویکھو، رکشہ لے آیا میں تہاڈے لئی۔ ہاں، سوہنا رکشہ اے۔ اوئے اماں، سیانے صحیح کہندے نا، او جدوں اللہ دیوے تے چھت پاڑ کے دیندا اے۔ ہاں۔ ٹھیک اے، او پتہ وی نہیں لگیا اسیں کیڈے امیر ہو گئے آں۔ ہاں۔ حالات ساڈے بدل گئے نیں۔ ہاں، میں کہیا سی نا اپنے حالات بدل جان گے۔ ہاں۔ بدل گئے نا۔ جی ہاں۔ ہاں۔ ہن فیر انج کریے، جا کے کوئی اماں اچھا کھانا نہ کھائیے؟ ہاں، تے ہور کی اے؟ آہو، چلیے، بڑی خوشی سانوں تے۔ ہاں، اللہ نے سانوں گڈی دتی اے۔ کیہڑے ہوٹل تے جائیے؟ جیہڑے چ کہو گے چلے جاواں گے۔ گڈی کتھوں لئی جے؟ لے۔ اللہ نے دتی اے، گڈی کتھوں لئی اے؟ نظر لاؤن والے دی آ گئی اے۔ کیویں آ گئی تہاڈے کول گڈی؟ سانوں اللہ نے دتی کہ کیویں کہ آ گئی؟ اسیں چوری کیتی کسے دی؟ تسیں تے مکان ویچدے پھردے سو، گڈی کتھوں لے لئی جے؟ تے جدوں اللہ دਵੇ تے فیر اس طرح ای دیندا وا کہ مکان ویچدے پھردے ساں۔ دس چھبو۔ دس چھبو، اللہ دین والا، اللہ نے دتا اے سانوں رکشہ۔ ہاں۔ ٹھیک اے نا؟ توں کی سمجھدا سی، میں مکان اپنا ویچ دیواں گا تے میں ہور غریب ہو جاواں گا؟ نہیں، نہیں، تسیں نا کوئی نہ کوئی چوری کیتی لگدا۔ اسیں تینوں چور نظر آ رہے آں؟ اوئے اماں، اوئے ایہدا دماغ جگہ تے ہے اپنی تے؟ اسیں چوری نہیں کیتی، اسیں اللہ اگے دعا کیتی سی کہ ساڈے دن بدل دے، رب نے ساڈے دن بدلے نیں۔ ساڈی نیت صاف سی۔ اسیں تیرے ول سڑدے نہیں سی۔ ہاں۔ مکان ویچدے ویچدے گڈی لے لئی نوری، ویکھ ایہناں ولے۔ آپاں تینوں اپنی گڈی وکھان آئے ہاں تے اوہناں کول کڈی وڈی۔ موٹر سائیکل لئی پھردے نیں، گڈی وکھان آیا سی۔ اچھا۔ او جاؤ، نکلو، جاؤ، اگلا لاؤ، شاباش۔ ویکھ لینا میں تینوں۔ ہاں، جاؤ۔ کی ویکھ لویں گا توں؟ توں اگے وی ایہو ای گل کہہ کے نکلیا ہاں ساڈے گھروں، تینوں ویکھ لینا وا۔ فیر ویکھ لینا۔ ہاں، تے اللہ میاں نے سانوں ایڈی سوہنی گڈی دے دتی۔ او جا، جا، نکل توں۔ ٹٹی جیہی موٹر سائیکل لے کے آ گیا۔ اچھا، اچھا، چل، چل۔ جا، جا، شاباش۔ جیویں موٹر سائیکل ٹٹی، اوویں بٹیری دھی نال لئی پھرنا۔ جا، نکل۔ ہاں جی میرے آقا، میں بڑی ضروری میٹنگ وچ ساں، تسیں کی کہنا مینوں؟ او میں تینوں ایہہ کہنا، توں جیہڑا امیر کیتا سی نا مینوں، تے توں مینوں نا غریب کر دے۔ او کیوں آقا؟ بس، توں مینوں غریب کر دے۔ ہو گئے جے تسیں غریب۔ بس ہن تہاڈیاں دو شرطاں پوریاں ہو گئیاں تے دو رہ گئیاں نیں، ٹھیک اے؟ ٹھیک اے۔ جی میرے آقا، امیری چس نہیں آئی؟ نہیں آئی۔ آقا، ہن تسیں غریب ہو گئے، جنج تسیں گلیاں چ منگدے سی نا تے پھردے سی نا، ہن اونج ای پھرو گے۔ ہن مینوں اجازت دیو، میں چلی آں۔ بخار ہو گیا رات دا، دوائی لیان واسطے وی 1 روپیہ نہیں کول ہیگا۔ یا اللہ پاک، کی بنے گا ساڈا؟ کی ہویا اے ابا، کیوں رو رہے آ؟ میں تے لوکاں گھر گئی ہاں منگن تے اوہناں نے کچھ وی نہیں دتا وی، نہ اوہناں نے مینوں روٹی دتی، نہ لینی نہ دینی۔ ویکھ لا غریب دی آ عزت ای، کوئی کچھ نہیں او دیندا۔ اگے کنا امیر ہاں، ہن ویکھ لا کنے غریب ہو گئے۔ کی ہویا وے؟ اینی پہلے امیری سی، ہن اینی غریبی اے، کوئی منگیاں وی نہیں دیندا۔ اچھا پتر، کوئی گل نہیں، توں اٹھ۔ ایس راز دا بس مینوں ای پتہ اے۔ توں آ جا بس ہن۔ شبو، کوئی شے ای لے آ، میری تے شوگر لو ہون ڈئی اے بھکھ دے نال۔ اوئے اماں، میرے کول تاں پیسے ہے کوئی نہیں، میں کتھوں لے آواں، میں کی کراں؟ تے امرود کس واسطے کھڑے نیں؟ اوتھے چار پنج امرود توڑ کے دے دیسوں، کھا لے گی۔ اوئے جنہاں دے امرود ہن، اگلے مارن، بےعزتی کرن۔ او نہیں ماردے۔ او فیر آ گئے نیں۔ او کی حال جے شریکو؟ ٹھیک آں، نظر نہیں آ رہے؟ بیٹھے آں صحیح سلامت۔ بیٹھے ہو تے کی ہویا؟ نہیں، ساڈے تے اللہ دا شکر اے۔ کی اے ساڈے حالاتاں نوں؟ صحیح نیں ساڈے حالات۔ تسی اپنے دسو حالاتاں دی، شکر اے اللہ دا، اسی تاں خوش آں۔ تہانوں کوئی شے چاہیدی اے تے دسو، کی لین آئے جے؟ تے اسی وی ٹھیک آں۔ کدھر گئیاں تہاڈیاں گڈیاں گڈیاں؟ گڈیاں گڈیاں ایتھے ای نیں ساڈیاں، ساڈیاں گڈیاں کتھے چلے گئیاں نیں؟ جھوٹ ماری جاندے او بیٹھ۔ کی منگنا جے؟ منگو تسی، دیندا تہانوں میرا پتر۔ اسی منگن والے لگدے آں تہانوں، ہیں؟ تے ہور، تسی کوئی نواب لگدے او؟ ہاں۔ یاد رکھ لو۔ یاد رکھ لو۔ تے نا پیر ٹھا لیا نا میں ہن میں۔ اچھا۔ ایہہ تے ویکھنا کی حال ہوندا تہاڈا۔ تے کی کریں گا؟ ہاں۔ ویکھ لینا فیر ہن ہوندا کی اے۔ توں جدوں وی آؤنا سانوں ایہو ای گلاں کر کے جانا۔ ویکھیں توں سہی ہوندا کی اے۔ چل جاؤ تسی۔ ہاں۔ اوئے اماں، ایہدیاں گلاں تے نہ آئی کر۔ ایویں تڑیاں تے دھمکیاں لاندا رہندا اے۔ ایہہ شبو جدوں آؤندا اپنے گھر، اودوں ای ساڈی خرابی ہو جاندی گھر دے وچ۔ اوئے اماں، اللہ تے یقین رکھ، اللہ ہے نا ساڈے نال۔ کی حکم اے میرے آقا؟ اک لت تے اک اکھ توں معذور کر۔ ہو گئے جے تسی اک اکھ توں تے اک لت توں۔ فارغ آں؟ ہاں۔ ہا ہا ہا۔ شریکا، میں تے لت توں تے اکھ توں معذور ہو گیا نا، ویکھیں ہن تیرا وی کی حال ہوندا۔ اوئے میری اکھ نوں کی ہو گیا؟ اوئے میری لت نوں کی ہو گیا؟ سیما، سیما، کتھے؟ ہاں، کی ہویا اے؟ او مینوں نظر کجھ نہیں آ رہیا۔ اوئے میری نظر چلی گئی، کتھے توں؟ ہاں، کی ہویا تینوں؟ اوئے، ہن میں کی کراں؟ مینوں تاں کجھ نظر نہیں آ رہیا۔ کی ہو گیا تینوں؟ ہن تے میں کسے نوں ایتھے بلا وی نہیں سکدی، میں کی کراں؟ پانی لے کے آواں تہاڈے لئی؟ پانی، پانی۔ اوئے اینوں نا لوڑ نہیں جی تینوں جو توں دین ڈئی ایں، زہر دی لوڑ اینوں، زہر لیا کے دے اینوں۔ تے توں سارا کجھ کیتا نا، ہے منحوس جیہا کتھوں آ گیا ایں؟ پانی دین ڈئی ایں توں اوہنوں۔ زہر لیا کے دے اوہنوں۔ کیوں، زہر توں لے لا۔ ایہہ شریک ویکھے نیں؟ شریک انج دے ہوندے شریک۔ لنگڑا جیہا آ گیا منحوس۔ ایہہ سارا کجھ توں کروایا نا؟ ایہہ بندے ول وی تے ویکھ۔ بندے ول۔ لنگڑا جیہا آ گیا، ویکھ۔ اوہ اکھاں توں انھا وی ہو گیا نال۔ ایہہ سارا تیرا کیتا کرایا اے، تیرے کیتے کرائے دا سارے۔ ایہہ شریک کہندے کیہنوں نیں؟ شریک ایہو ای ہوندے نیں۔ جا توں چلا جا چپ چاپ۔ چلا جا چپ چاپ۔ توں گھبرا نہیں، توں گھبرا نہیں، توں بیٹھ چپ کر کے۔ ساڈا اللہ ساڈے نال ہے نا، اللہ سوہنا سانوں ٹھیک کرے گا۔ ٹینشن نہ لے، ٹھیک ہے نا؟ اللہ دی ذات ہے نا ساڈے نال۔ اللہ بڑا غفور و رحیم ہے۔ اوئے جیہڑیاں اکھاں، جیہڑا نور میرے مالک نے دتا سی، جے اس نے میرے کولوں لے لیا ہے، تاں فیر کی ہویا ہے؟ اللہ ٹھیک کر دے گا۔ ٹینشن تے ہے نا، تہانوں کی ہو گیا اے؟ توں ٹینشن بالکل نہ لے۔ ٹھیک ہے۔ ہاں، نہ لے توں ٹینشن۔ ہاں، اک پیر سی نا، اک پیر پھیریا سی نا اگے، پٹیا سی اگے، تے ہن فیر چکن لگا میں دوسرا پیر۔ ویکھیں ہن کی ہوندا تہاڈے نال۔ اچھا، جا، جا، منحوسا، نکل تے ایتھوں، جا، ویکھیں ہن تیرے نال ہوندا کی۔ ہوندا کی اے؟ آیا توں وڈا۔ او ابا رک، کتھے چلا؟ میں کتھے جانا؟ شریکاں نوں ساڑنا بس، شریکاں نوں ساڑنا۔ تے اس حالت چ کتھے تے چلا ویں؟ بھاویں جو مرضی ہو جاوے، نیست و نابود ای مار دینا شریکاں نوں۔ حالت ویکھ تے میری ویکھ، ویکھ تے چل گھر چلیے۔ نہیں، نہیں، چھڈنا نہیں میں ایہناں نوں۔ میرے اندر ساڑ ہیگا، ساڑ۔ چھڈنا نہیں ایہناں نوں۔ ابا چل چھڈ دے شریکے بازی تے چل چلیے گھر۔ توں نہیں جاندی، ایہہ راز ہیگے نیں، ایہہ میرے اندر ہیگے نیں راز۔ تے توں ذرا آ جا میرے نال۔ تے اپنی حالت ویکھ تے میری ویکھ لے۔ آ جا، آ جا توں بس۔ کی مصیبت اے میرے آقا؟ ہن ایہہ وے مصیبت کہ ہن توں سانوں نا، توں سانوں صحیح کر، سانوں وی صحیح کر، گوانڈھیاں نوں وی صحیح کر۔ اللہ تعالیٰ نا جو وی کردا نا، بہتر ہی کردا۔ جس حال دے وچ وی ہیگے آں نا، صحیح ہیگے سی اسی۔ تسی وی صحیح جے، تہاڈا گوانڈھی وی صحیح اے، ٹھیک اے؟ بس ٹھیک اے۔ Thanks for watching.